الرحمن الرحيم الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورفض عليها كانت له نورا ونجاة يوم القيامة ومن لم يحافظ عليها لم يكن له برهان ولا نور ولا نجاة وَكَانَ يَوْمَ رُل گئی ہے تے دوجی بک تو دور انسان ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان اوتھے فیس بک نہیں کم آنا او یارو جتھے کم آنا قرآن نے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات تمیدات تعجیبات و سیک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام دیا بادشاہ امام الاولین امام الاخرین امام القبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس، صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی میری معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، اسلام دے اراکین دے اندروں اسلام دا پہلا رکن اور بنیادی رکن نماز ہے۔ بدقسمتی دے نال بدبختی دے نال اسی نماز نو چھڈ کے روزے دے پیچھے لگ گئے، زکوٰۃ دے پیچھے لگ گئے، بلکہ کئی تے ایسے منکرین بھی لوگ نے جڑے صفے اول دے نمازی ہوندے نے لیکن زکوٰۃ دے نصاب تک انہاں دا مال پہنچ بھی جاندا ہے تے پھر بھی زکوٰۃ نہیں کڈدے، منکرین زکوٰۃ ہوندے نے۔ کئی ایسے بھی لوگ نے جنہاں کدی مسجد دا منہ بھی نہیں ویکھیا اور جدو زکوٰۃ دا ٹائم آندا ہے تے بڑی وافر مقدار دے اندر بلکہ نصاب تو بڑھ کے زکوٰۃ کٹتے ہیں۔ اے بھی طریقہ غلط ہے، لیکن پھر رب نے مال دیتا ہے، پھر حج دی دوڑ پیچھے لگ جان گے کہ اس سال میں حج بھی کراں گا، نماز ایک نہیں پڑھنی، مال رب نے دیتا ہے تے حج دا انتظام اور اہتمام کردے نے، اے بھی غلط ہے۔ اگے جا کے میں دساں گا کہ اسلام دا بنیادی رکن اسی چھڑ کے زکوٰۃ اور حج دے پیچھے لگ گئے، بنیادی رکن نو چھڑ دیتا اور او دی اہمیت نو پہچانا ہی نہیں بھی نماز دی اہمیت کتنی ہے، نمازی دی شان اور مقام کتنا ہے۔ اگر ایک بندہ نماز نہیں پڑھدا تے او دا انجام کی ہوئے گا، اس بندے دا نقصان کتنا ہوئے گا، او بندہ اپنے واسطے کتنا فائدہ اور کتنا نقصان کر رہا ہے۔ آج دے میں اس مختصر وقت دے اندر تو صحباب دے سامنے دساں گا بڑے ہی اختصار دے نال نمازی دی اہمیت، نمازی دا مقام کی ہوندا ہے تے بڑے ہی اختصار دے نال بے نمازی دا انجام دساں گا رب دی رحمت دے نال۔ اے میری ذمہ داری ہے کیونکہ رب نے مینوں علماء دا وارث بنایا، انبیاء دا وارث بنایا ہے اور میں تہاڈا ذمہ دار ایک بندہ ہاں۔ کل قیامت والے دن تسی
مینوں پکڑ کے پوچھنا ہے کہ حضرت جی تانوں امام خطیب رکھیا سی تے سانوں کیڑے کیڑے مسائل دسے نے، سانوں 5 وقت دے پکے نمازی تسی نہیں بنا سکے، سانوں دعوت ہی نہیں دے سکے، سانوں اے دسیا ہی نہیں کہ نمازی دی اہمیت کتنی ہے، سانوں دسیا ہی نہیں کہ بے نمازی دا انجام کی ہوئے گا، تے ساڈے تسی کنج دے رہبر بن کے آئے ہو، ساڈے واسطے تسی کیڑی خیر خائی کیتی ہے، اے تہاڈا حق بندا ہے اور میں جواب دے ہوواں گا اس مناسبت دے نال، کیونکہ مینوں رب دی رحمت دے نال 3-4 مہینے ہو گئے نے میں دیکھ رہا ساتھیاں دی رفتار جو نماز دے اوقات ہوندی ہے، تے میں ایک اصلاحی بیان تہاڈے سامنے اج کرنا ہے۔ رب دی رحمت دے نال مینوں رب تے بڑا ہی یقین ہے، اگر تسی پوری توجہ دے نال او بیان سن لو نا تے میں رب دی مسجد دے اندر اور سب تو اونچی جگہ تے کھڑا ہو کے بات کہن لگا وا کہ آج تو بعد تسی نماز نہیں چھڈو گے، لیکن او دے واسطے رب دی رحمت سب تو پہلے، اس تو بعد تہاڈی توجہ دی اشد ضرورت ہے۔ آؤ رب دا قرآن پڑھیے، ویکھو نا کہ فرشتے، رب نے حکم دیتا ہے کہ فرشتہ نو سجدہ کرو، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، ہر فرشتہ سجدے دے اندر گر جاندا ہے، اپنے پیغمبر آدم علیہ السلام نو سجدہ کرن دا حکم رب نے دیتا ہے، او دے اندر ایک انکار کر دیندا ہے فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، اور او دا شمار شیطانہ دے اندر ہو جاندا ہے جڑا ایک سجدے دا انکار کردا ہے۔ اور میں اور تسی ایک دن دے اندر 5 وقت آواز آمدی ہے حی علی الصلاۃ، آ جاؤ نماز دی طرف، حی علی الفلاح، آ جاؤ کامیابی دی طرف، 5 نمازاں دے بے شمار لا تعداد سجدے بندے نے، انہاں دا انکار کر کے تے میں نہیں کہنا، تسی آپے سوچ لینا ہے اور آپ ہی اپنے اوتے فتوی لا لینا ہے کہ ایک سجدہ چھڑ کے او ابلیس اور منکر بن گیا، رب دا نافرمان بن گیا، تے میں رب دے گھروں 5 وقت تو آواز آمدی ہے، 5 وقت رب دے حکم دا انکار کر کے تے میں کس طرح مومن تے مسلمان رہ سکدا ہاں؟ اے تسی آپ اپنا محاسبہ کرنے، اور رب دا قرآن پڑھیے، پہلا مقام رب دے قرآن دا نمازی دی اہمیت اور نمازی دی شان، کہ اگر بندہ نماز پڑھے گا تے رب نے او دے واسطے کی انتظام کیتا ہے، رب انہوں انعام کی دے گا، رب او دے تے فضل کی کرے گا۔ اور رب سورۃ الانفال دے اندر بیان کر دے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے اتر تے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے اے میرے محبوب پیغمبر زبان نبوت تو اعلان فرما دیو، الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، جڑے لوگ نماز قائم کر دینے، جڑے لوگ 5 وقت دی نماز پڑھ دینے، جڑے لوگ فجر دے پکے نمازی نے، جڑے لوگ زور دے پابند نے، جڑے لوگ عصر نو مغرب نو ترک نہیں کر دے، جڑے لوگ عشاء نو نہیں ترک کر دے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اے میرے محبوبہ جنہ بندیاں نو اسی مال دیتا ہے او بندے ساڑے راہ دے اندر من کریم، اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، میں جنت دے اندر انہاں واسطے اعلیٰ درجے بنا دیتے نے، جنت دے اندر انہاں واسطے میں گھر تعمیر کر دیتے نے۔ وہ پیغمبر فرما دینے حدتنا سور، حدثنا حبان بن غلال، حدثنا ابان بن ويزيد بن العطار، حدثنا يحيى ان زيد بن سلام حدثه ان ابا سلام عن ابي
والصدقۃ برہان والصبر ضیاء والصبر ضیاء والقرآن حجۃ لک والقرآن حجۃ لک او علیک۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے نماز عید الاضحیٰ دی ہوئے یا نماز استسقاء ہوئے یا نماز اشراق ہوئے، جیڑی بھی نماز الوضو و شطر الایمان، وضو نماز واسطے شرط ہے، وضو نماز واسطے شرط ہے، وضو نہیں ہوئے گا تے نماز نہیں ہوئے گی تے دنیا وضو بندے دا ادا ایمان ہے۔ والحمدللہ یہ تملأ المیزان، میرے پیغمبر فرماندے نے الحمدللہ اللہ دی حمدہ جیڑیاں نے نا اے میزان دے اندر بڑا ہی وزن رکھ دیا نے، بندہ الحمدللہ پڑھ لوے اللہ ثواب دے نال میزان بھر دیندا ہے۔ وسبحان اللہ والحمدللہ تملغان، میرے پیغمبر فرماندے نے سبحان اللہ الحمدللہ بڑے ہی اعلیٰ ذکر نے، میرے پیغمبر فرماندے نے او تملغ ما بین السماوات والارض، اے دوویں ذکر بندہ پڑھ لوے نا آسمان تو لے کے زمین تک جتنا خلا ہے رب نیکیاں دے نال بھر دیندا ہے، یا بندہ سبحان اللہ بھی پڑھ لوے رب پھر بھی خلا نیکیاں دے نال بھر دیندا ہے، بندہ الحمدللہ سبحان اللہ پڑھ لوے انہاں دوواں جملیاں دے اندروں ایک جملہ بھی پڑھ لوے رب پھر بھی اس خلا نو نیکیاں دے نال بھر دیندا ہے۔ فرمایا میرے صحابہ والصلاۃ نور والصلاۃ نور، نماز بندے واسطے نور ہے، نماز بندے واسطے روشنی ہے، والصبر ضیاء، صبر بندے واسطے روشنی ہے، صبر بندے واسطے تحمل جڑا ہے صبر کرنا اے بندے واسطے روشنی ہے۔ میرے پیغمبر فرماتے نے والصدقۃ برہان، اے صدقہ بندے واسطے دلیل ہے، اے صدقہ بندہ کردا ہے تے ایمان دی دلیل بن جاندا ہے، اے صدقہ بندے واسطے کسوٹی ہے۔ میرے پیغمبر فرماتے نے والقرآن حجۃ لک، قرآن بندے دے خلاف بھی حجت ہے، خلاف بھی دلیل ہے۔ میرے پیغمبر فرماتے نے کل الناس یغدو فبائع نفسہ فمعتقها او موبقها فمعتقها او موبقها، میرے پیغمبر فرماتے نے اگر بندہ صبح اٹھ کے اپنا آپ نو شیطان بھی داخل کر لوے او بندہ اپنے آپ نو ہلاکت دے اندر ڈال لیندا ہے۔ کی مطلب بندہ صبح اٹھے فجر دی نماز جماعت دے نال پڑھے او بندہ اپنے آپ نو جہنم تو آزاد کرا لیندا ہے۔ بندہ صبح اٹھدا ہے نہ نماز پڑھدا ہے ہاتھ منہ دھوتیا نو من المشرکین، تے نماز قائم کرو گے مشرک نہیں رہو گے، نماز قائم نہیں کرو گے تے مشرک بن جاؤ گے۔ میرے پیغمبر نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، نماز قائم کرنی ہے زکات دینی ہے، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ رکوع کرم دینا رکوع کرنا ہے، جڑے لوگ رکوع کر رہے ہیں انہاں دے نال رکوع کرنا ہے۔ حضرت جی اس آیت تو پتہ چلتا ہے نماز با جماعت پڑھنی ہے، نماز با جماعت دا حکم خلا کے عالم نے دیتا ہے، نماز با جماعت دا حکم میرے تواڈے رب نے دیتا ہے۔ میرے پیغمبر نے ایک دن خطبہ دے رہے نے، پیغمبر فرماندے نے جیڑا بندہ اپنی نمازاں دی حفاظت کر لیندا ہے لہو نورن و برہانن، اس بندے واسطے نماز نور ہے، اس بندے واسطے نماز برہان ہے، ونجات یوم القیامہ، اس بندے واسطے نجات قیامت والے دن نماز، بندہ نماز نہیں پڑھے گا ومن لم یحافظ علیہا لم یکن لہ نورا لم یکن لہ نورا ولا برہانا ولا نجات یوم القیامہ، اس بندے واسطے نماز نہ نور ہوئے گی جڑا بندہ نمازاں
دی حفاظت نہیں کردا قیامت والے دن نہ نور ہوئے گا نہ برہان ہوئے گا نہ او دے واسطے نجات ہوئے گی۔ میرے پیغمبر فرماندے نے وَقَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَحَامَانَ وَفِرْعَوْنَ وَأُبَيِّ بْنِ حَلَفٍ، او بندہ بڑے بڑے قارون دے نال اٹھایا جائے گا، او بندہ بڑے بڑے فرعون دے نال اٹھایا جائے گا، او بندہ حامان دے نال اٹھایا جائے گا، او بندہ ابی بن حلف دے نال اٹھایا جائے گا۔ ویر جی جڑا بندہ نماز نہیں پڑھدا میرے رب دے ہاں اس بندے دی کوئی قدر و منزلت نہیں، میرے رب دے ہاں اس بندے دا کوئی مقام نہیں، میرے رب دے ہاں اس بندے دی کوئی شان نہیں۔ اے دنیا کائنات دے لوگوں تے اللہ والا بڑی پیاری گل کردا ہے، اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، سونیا سونیا ہورا تیرا تک دیا راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ حضرت جی بندہ نماز پڑھے گا اس دنیا تو جائے گا، رب دی جنت دا مہمان بن جائے گا، رب نے او دے واسطے بہترین حوران دا انتظام کیتا ہوئے گا۔ میرا موضوع نہیں ورنہ میں تفصیل دے نال بیان کردا، آؤ میرے پیغمبر دے سینہ پاک تے رب دا قرآن نازل ہویا، رب دے قرآن دا 16واں پارہ ہے، میرے پیغمبر فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل ہویا، اللہ تعالیٰ فرماندے نے جنہ بندیاں ساڈے ذکر تو منہ پھیر لے آئے، جنہ بندیاں ساڈے ذکر تو اراض کر لے آئے، فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں اللہ نے معیشت نو تنگ کر دیتا ہے۔ حضرت جی ذکر تو مراد رب دا ذکر ہے، سب تو بڑا ذکر رب دا نماز ہے، یہی ذکر دلیل رب دے قرآن دے اندر 21واں پارہ ہے تے پہلی آیت ہے، میرے پیغمبر نے فرمایا اتل ما اوحی الیک من الکتاب اقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر ولذکر اللہ اکبر۔ اے نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے، اے نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ بندہ نمازی بن جائے نماز بے حیائیاں تو روک دیندی ہے، بندہ نمازی بن جائے فحاشی کماں تو نماز روک لیندی ہے، بندہ بے نماز ہوئے فحاشی نہیں روک سکتی، بندہ بے نماز ہوئے بے حیائیاں کردا جائے گا، نمازی بندہ کدی بے حیا نہیں ہو سکتا، نمازی بندہ کدی فاش نہیں ہو سکتا۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن نازل ہویا، میرے پیغمبر فرماندے نے میرا اللہ انہاں دی معیشت تنگ کر دیندا ہے جنہاں لوگاں نے نمازاں چھڑ دتیاں نے۔ آج تہاڈے سامنے ایک سال پہلے جنوبی پنجاب دے اندر کتنا بڑا سیلاب دریل آیا، آج قصور شہر دے اندر کتنا بڑا سیلاب دریل آیا، پاک پتن دا علاقہ سیلاب دی زد دے اندر آ گیا، عارف والا سیلاب دی زد دے اندر آ گیا، اس دے ارد گرد کئی علاقے نے جڑے سیلاب دی زد دے اندر آ گئے نے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اسی رب دے ذکر نو چھڈیا ہے، رب نے عذاب چھڑ دیتے نے، اسی رب دے ذکر نو چھڈیا ہے، رب نے ساڈے تے سیلاباں دے ریلے بھیج دیتے نے۔ پیر جی اے نہیں کہیدا کہ ساڈے کول پانی دی بڑی نکاسی موجود ہے، ساڈے کول عذاب نہیں آ سکدا، ساڈے کول سیلاب دا ریلا نہیں آ سکدا۔ اللہ دی قسم سیلاب دے ریلے دسدے نے کہ اپنے آپ دی زندگی رب دے نال لا لو، او بے نمازیو نمازی بن جاؤ،
اوے زانیو زنا کرنا چھڑ دیو، اوے فحاشی کرن والے ہو فحاشی کرنا چھڑ دیو، اے سلاب تیرے لے دستے نے، اوے سودی کاروبار کرن والے ہو سودی کاروبار چھڑ دیو۔ اللہ دی قسم اے میرے رب دے کون دے محتاج نے، میرا رب کہندا ہے ان اللہ لا یظلم الناس شیئا ولکن الناس انفسهم یظلمون، میں اللہ کسی جان تے ظلم نہیں کردا، میں اللہ کسی قوم تے ظلم نہیں کردا، او قوم اپنے آپ تے خود ظلم کر دیے، ولکن الناس انفسهم یظلمون، لوگ اپنی جانت تے خود ظلم کر دینے۔ ویر جی کیوں اپنی جان دے دشمن بن گئے ہو؟ میرے پیغمبر تے سینہ پاک تے قرآن نازل ہویا، مالک کائنات فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، اے خشکی دے اندر تے تری دے اندر، اے پانی دے اندر تے خشکی دے اندر جتنے عذاب آ رہے نے، اے لوگاں دیاں ہتھاں دیاں کمائیاں نے، جن جدے کماؤ گے بوچ لو گے، جو کماؤ گے کٹ لو گے۔ ویر سونےوں کتھے جی نواز آ گیا ہے، کتھے شہباز شریف آ گیا ہے، کتھے عمران خان آ گیا ہے، مہنگائی مہنگائی ہر طرف ہو گئی ہے۔ اللہ دی قسمیں بھی ایسے لوگ نے جنہ بجلی تے بلاں تو تنگ آ کے اپنی جان نو ہلاک کر لیا ہے، خود کشی کر لئیے۔ انہاں دی جاناں دا ذمہ دار کون ہے؟ اوے میرا عمر جڑا حکومت کردا سی، او تے کہندا سی اگر کوئی پیاسا کتا بھی مر جائے گا تے میں عمر رب دی عدالت اندر کی جواب دیاں گا۔ او حکمرانوں کچھ ہوش دے نہ کھلو، اللہ دی قسمیں اے ساڑے ہتھاں دیاں کمائیاں نے، اسی جنج دے عمال کردے ہاں سانو انج دے حکمران مل جاندے نے۔ بے نماز بندہ دنیا تے بھی ذلیل ہوندا ہے، بے نماز بندہ رب دے ہاں بھی ذلیل ہوندا ہے۔ اللہ دی قسمیں ہاتھ بن کے کہاں گا نمازی بن جاؤ، ہاتھ بن کے کہاں گا نمازی بن جاؤ، میں تہاڈا بیٹا ہاں نمازی بن جاؤ، میں کوئی بڑا عالم نہیں ہاں لیکن قرآن دی روشنی دے اندر میں بات کہاں گا۔ اللہ دی قسمیں نماز نہیں پڑھ دے تسی مسلمان نہیں، نماز نہیں پڑھ دے تسی مومن نہیں۔ میرے کول رب دے قرآن دی دلیل ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ مِنَ الْمُشْرِكِينَ، او بے نمازیوں نمازی بن جاؤ۔ اللہ دی قسمیں اب دیکھیا جے نا آہستہ آہستہ پیچھے تک لوگ آ جان گے، اے تواڈے سین بھی بھر جائے گا، لیکن اللہ دی قسمیں اثر دی نماز دا ٹائم ہوئے گا تے نمازی چیک کر لے آجے ایک صف دو صف ہون گیا، یار اسی کنج دے نمازی ہاں، اسی کنج دے مسلمان ہاں، رب دا ڈر ساڑے دلاں دے اندر ختم ہو گیا ہے۔ اور رب دا قرآن نقشہ بیان کردا ہے، میرے اللہ نے فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکننا نخوض مع الخائضین وکننا نکذب بیوم الدین۔ اس طرح نیک لوگ نمازی لوگ جنت دے اندر چلے جان گے، جنت دے وارث تے مستحق بن جان گے۔ فی جناتی یتساءلون، سوال کرن گے جہنمیاں دے کولو، یار ٹھٹھا رائے دی سرزمین تے میں تے تسی اکٹھی کھانا کھاندے سا، ٹھٹھا رائے دی سرزمین تے میں تے تسی اکٹھی مجلساں دے اندر جایا کر دے سا، ٹھٹھا رائے دی سرزمین تے فوتگی دے اندر آنا جانا اکٹھا ہویا کردا سی، ٹھٹھا رائے دی سرزمین تے ہر خوشی غمی اکٹھی ہویا کر دی سی۔ آج میرا مقام ہو رہے، میرا ٹھکانہ ہو رہے، تمہارا ٹھکانہ ہو رہے۔ کہن گیا للمجرمین ما سلککم فی سقر ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکننا نخوض مع الخائضین۔ او یارو کی پوچھ دے اسی نماز نہیں سا پڑھ دے، اسی رب دے گھر نہیں سا آندے،
اسی رب دے گھر آ کے نمازاں نہیں سا پڑھ دے وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ کوئی ماڑا بندہ آ جاندا سی کھانا نہیں سا کھلاندے کوئی مسکین آ جاندا سی کھانا نہیں سا کھلاندے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ فَمَا تَنفَعُهُمْ شَفَاعَةُ الشَّافِعِينَ او ویرو کی پوچھ دیو اسی تے رب دی قیامت نو ٹھکراندے رہے ہاں وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ رب دی قیامت دا انکار کردے رہے ہاں فَمَا تَنفَعُهُمْ شَفَاعَةُ الشَّافِعِينَ کوئی سفارشی کم نہیں آئے گا رب دی عدالت دے اندر کوئی سفارشی کم نہیں آئے گا سوائے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او دی سفارش کرنگے جڑا نمازاں پڑھدا ہوئے گا نماز نہیں پڑھنی میرے پیغمبر نو کی منہ وکھاؤ گے جڑا پیغمبر اگے آن گے جمعہ ربیع الاول دے اندر میں اپنی بات نو ختم کراں ٹائم دی بڑی قلت ہے اس طرح رب دے قرآن دے کور مقام سنیا جے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الى اهله يتمطى اولى لك فاولى ثم اولى لك فاولى اس طرح میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل ہویا میرے پیغمبر فرماندے نے اس طرح بے نماز دی موت دا ٹائم قریب آ جائے گا بے نماز دی پنڈلی دے نال رگڑی جائے گی بے نمازی بندے دیاں باواں مڑ جان گیا اکھیاں پھر جان گیا کہن گلا ربی کا یوم دن المساق کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق او یار بلاؤ نا کوئی پھوک مارن والا او یار بلاؤ نا کوئی حکیم او یار بلاؤ نا کوئی ڈاکٹر میرے بیٹے دی اکھاں ہی پھر گیاں نے میرا بیٹا پنڈلی دے نال پنڈلی لگڑ رہا ہے اے رب دا قرآن نے رب دا قرآن نے میں اپنی طرفوں کوئی بات نہیں کر رہا اللہ دی قسم حوالے دا میں ذمہ دار ہاں حوالے دا میں ذمہ دار ہاں پنڈلی دے نال پنڈلی رگڑی جا رہی ہے گھر دا ہر فرد پریشان ہو جائے گا ماں پریشان نے بھائی پریشان نے بہنا پریشان نے باپ پریشان نے میرے بیٹے دے نال کی بن گیا ہے او یار بلاؤ نا ڈاکٹر نو جلدی بلاؤ ڈاکٹر ٹیکہ لے کے آئے فلا صدق ولا صلی ویر سونیا آج کہانیاں ختم ہو گیا نے آج رب دا بلاوا آ گیا ہے فلا صدق ولا صلی انہیں نہ سچ نو مننے آئے تے نہ نماز پڑھی ہے ولیکن کذب وتولا اے حق نو جھٹلاندا رہیا ہے اے سچی بات نو جھٹلاندا رہیا ہے ولیکن کذب وتولا ثم ذهب الى آلہ یتمتع اولا لک فاولا بربادی انج دے بندے واسطے بربادی انج دے بندے واسطے جڑا بے نمازی ہو کے دنیا تو مر جائے بے نمازی ہو کے اتھوں تڑپ تڑپ کے مرے گا نا اللہ دی قسم رب دا قرآن نقشہ بیان کرتا ہے ومن آرز عن ذکری فإن لہو معیشتا ضنکا ونحشرہ یوم القیامت اعمی دنیا تو گیا ہے ذلیل ہو کے دنیا تو گیا ہے مردہ مردہ دنیا کائنات دے لوگوں قیامت دا دن برپا ہو جائے گا میرے اللہ فرماندے نے اس طرح قبر تو اٹھایا جائے گا قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا اکھاں تو اندھا ہو جائے گا اکھاں تو نظر نہیں آئے گا ہائے اللہ جی میں مرا سا دنیا تو تے میری اکھاں کام کر دیا سن اللہ جی میں نبینا نہیں سا اللہ کہنے گی اوے ظالمہ دنیا تے مینوں بلا دیتا سی تو دنیا تے رہ کے سانو چھاڑ دیتا سی آج میں رب نے تینوں چھاڑ دیتا ہے ٹھٹا رائے بغادر دے رہن والے عباسیو اللہ دی قسم بے نمازی دنیا تے بھی ذلیل ہے تے آخر
آخرت دے اندر بھی ذلیل ہے، قیامت والے دن بھی ذلیل ہو کے اٹھایا جائے گا۔ اگے جو جہنم دے اندر عذاب ہونا ہے او دا تے ٹائم ہی نہیں جو میں تواڈے سامنے بیان کرا۔ میرے پیغمبر فرماندے نے بین الکفر والشرک ترک الصلاۃ، کفر اور شرک دے درمیان اگر کوئی چیز فرق کرن والی ہے تے او صرف نماز ہے۔ اگر نماز چھڑ دو گے تے تواڈے درمیان تے کافراں دے درمیان کوئی فرق نہیں رہے گا۔ اے میرے پیغمبر دی حدیث ہے، حوالے دا میں ذمہ دار ہاں۔ جابر بن عبداللہ بیان کر دینے من لم یصلی فہو کافر، جڑا بندہ نماز نہیں پڑھتا او کافر ہے، جڑا بندہ نماز نہیں پڑھتا او کافر ہے۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی اور جناب دا نام لے کے تجارتاں کر دیو، جناب دا نام لے کے مال کمان دیو، او کہندے نے من لم یصلی فہو کافر، جڑا بندہ نماز نو چھڑ دیندا ہے او بندہ کافر ہے۔ حضرت عبداللہ فرماندے نے من ترک الصلاۃ، من ترک الصلاۃ فقد کفر، فقد کفر، جڑا بندہ نماز ترک کر دیندا ہے، نماز نو چھڑ دیندا ہے، اس بندے نے کفر کیتا ہے، او بندہ کافر ہے۔ او دنیا کائنات دے لوگوں بندہ کافر ہے۔ جابر بن عبداللہ دا کول ہے، او دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر فرماندے نے لا دین لمن لا صلاۃ، جس بندے دا جڑا بندہ نماز چھڑ دیندا ہے او دا کوئی دین نہیں، او دا کوئی دین نہیں۔ لا صلاۃ، جڑا بندہ نماز چھڑ دیندا ہے اس بندے دا کوئی ایمان نہیں۔ اللہ دی قسم جتنے بھی مذاہب نے جتنے بھی جا کے پوچھو اور چیک کرو مذاہب نو، اللہ دی قسم کوئی مذہب بھی بے نماز آدمی نو قبول نہیں کردا، کوئی مذہب بھی، مشرق تو لا کے مغرب تک، شمال تو لا کے جنوب تک، تمام مذاہب دا مطالعہ کرو، تمام مذاہب نو جا کے ملو، تانوں یہ بات پتہ چلے گی کہ بے نماز نو کوئی مذہب قابل قبول نہیں کردا۔ اے بے نماز اتنا گندا بندہ ہے۔ اج ساڑی بدبختی اور ناکامی ویکھ لو، اج مہنگائی ساڑے مہنگائی دا پہاڑ سادو اتے گر گیا ہے، لیکن اسی پھر بھی نہیں سمجھے حضرت جی اے زندگی جڑی ایک پانی دا بلبلہ ہے، اے کسے ٹائم بھی پھٹ جائے گا۔ جس طرح دریا دے اندر سمندر دے اندر پانی دوتے ایک بلبلہ بندا ہے نا، اس بلبلے دی کوئی بقا نہیں کہ وہ بلبلہ کس ٹائم پھٹ جائے۔ اسی طرح بندے دی زندگی ہے، ایک کسے ٹائم بھی بندے نو دھوکہ دے کے جا سکتی ہے۔ میرا موضوع نہیں نماز دی، ہمیں اللہ دی قسمیں نماز پڑھو گے رب تانوں دنیا تے سخی کر دے گا، نماز پڑھو گے رب تانوں دنیا تے چار چاند لا دے گا۔ نماز دا انکار کرو گے دنیا تو ذلیل ہو کے مرو گے، پنڈلی دے نال پنڈلی لگڑی جائے گی، آنکھاں پھر جان گیاں، ہاتھ پھر جان گے، کہن گے بلاؤ کسے پھوک والے نو، کسے دی پھوک کوئی کام نہیں آئے گی۔ اور پھر اے منظر ختم ہویا، قبر دے اندر جو معاملات ہونے نے، اس تو بعد قیامت والے دن قیامت آنی ہے تے آنی ہے۔ رب نے پہلی اپنے قرآن دے اندر نقشہ بیان کر دیتا، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اسا رب دے ذکر تو منہ پھیرے آئے، رب نے معیشت نو تنگ کر دیتا ہے۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي، اللہ دی قسمیں اے سورت طٰہٰ دا آخری رکوع جے، غالباً آخری رکوع تو پہلے دیاں چاند آیتاں نے، اسی طرح سورت المدثر دی، سورت قیامت دی آیتاں میں تھوڑے سامنے بیان کیتیاں نے۔ ٹائم دی قلت ہے ورنہ موضوع تے بڑا طویل سی، اللہ دی قسمیں انہاں دا جا کے ترجمہ پڑھ لیا جے، اگر ہون بھی بات سمجھ نہیں آئی تے پھر ویر جی قیامت تک سمجھ ہی نہیں آنی۔ اے میں تھوڑے سامنے ایک ذمہ دار ہون دی حیثیت دے نال، کیونکہ کل قیامت والے دن رب نے میرے کول پوچھنا ہے، میں تھوڑے سامنے
بیان کر دیتا ہے۔ اس واسطے اے تہاڈے تے فرض ہے اور لازم اور ملزوم ہے، اگر کوئی بندہ بے نمازی ہے تو نمازی بن جائے۔ اللہ دی قسمیں بے نماز بندے دی کوئی زندگی نہیں۔ اے قرآن تسی سن لیا ہے، پیغمبر دے فرامین میں تہاڈے سامنے بیان کیتے نے۔ اگر کسی بھائی نو کوئی سوال ہوئے تے جمعے تو بعد کر سکتے، رب دی رحمت دے نال قرآن دے والے دا بھی ذمہ دار ہاں اور حدیثاں دے والے دا بھی ذمہ دار ہاں۔ اللہ سانو سارے نو 5 وقت دا پکا نمازی بنائے، آمین کہو۔ اللہ سانو سارے نو 5 وقت دا پکا نمازی بنائے۔ اللہ ساڈی اولاداں نو 5 وقت دا پکا نمازی بنائے۔ اللہ اسی جس طرح آج جامعہ مسجد محمدی ٹھٹھر رائے بہادر